نہیں پھیلا. میں آکھو رنجیت سنگھ دا مجسمہ جڑا لایا نے قلعے وچ تے او دا مجسمہ لا کے تے تھلے تلوار لٹکائی نے. اے تے او تلوار ہے جنہیں مسلماناں دیاں گردناں کٹیاں. اے تے او تلوار ہے جس دی طاقت نال رنجیت سنگھ بادشاہی مسجد نو استبل گھوڑیاں تے خچراں دا بنایا. اے تے او تلوار ہے جے ذریعے سنہری مسجد وچ گھوڑے تے خچر بدے گئے. اے تے او تلوار ہے جنہ شرف النساء مسلمانوں دی دھی دی قبر کھود کے تے اس تلوار نے اپنے زور نہ مسلمانوں دی دھی دی قبر کھودی. قرآن تے تلوار کٹ کے او سکھ لے گئے. اے تے او تلوار ہے جے منن والیاں 70,000 پاکستان بندیاں مسلمانوں دیاں دھیاں ہندو تے سکھ چک کے لے گئے. اور ہندو سکھ جمدیاں مر گئیاں. محمد بن قاسم انہاں نوں لین کوئی نہ گیا. اے تانوں اس تلوار تے کیڑا فخر ہے جڑا رنجیت قلعہ بنایا اورنگزیب عالمگیر سامنے مسجد بادشاہی. ایتھے سکھ دے مجسمے دا کی کام ہے او سانوں بھی دسو کوئی. ایدا سوال ہے جواب دیو. سانوں بھی کوئی دا جواب دیو. اٹھو نہیں تو سب کچھ مجسمے لگ جانے نے. او دے تھلے شیر پنجاب لکھیا انہوں نے. اور دسو اے شہاب الدین محمد غوری دے شیر کدھر گیا. اور دسو جناب علاؤالدین خلجی کدھر گیا. اور التمش کدھر گیا. سلطان ٹیپو شہید کدھر گیا. ہاں جد او کدھر گیا. اور دسو اے قطب الدین ایبک کدھر گیا. اور دسو اے اگر انہوں نے نہیں سی مندے تے داتا علی اجویری کدھر گئے. اور سلطان الہند کدھر گئے. اور سکھ تو شیر پنجاب ہے.